کیا آسمان دے اتو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھنا ہے سن اور 39 فرشتے اج بھی آندے نے پر آندے وہابیاں دی مسیتے نے میاں صاحب ساڈے تو علاوہ دعا پڑھدے ہی کوئی او 4-5 تسبیحاں نے انہاں نوں زندگی دا معمول بنا لو جڑا آندا میری اولاد کو نہیں رزق کو نہیں کاروبار کوئی نہیں پریشان ہاں پریشانیاں نے گھیریا مقروض ہاں دنیا دا کوئی بھی مسئلہ ہے اے 5 تسبیحاں کر چھڑیا کرو اج دے درس دا ایویں سمجھو اے VIP وظیفہ ہے پہلی تسبیح سبحان اللہ و بحمدہ یہ نہیں دوجی استغفر اللہ و اتوب الیہ من اکثر الاستغفار من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ورزقہ من حیث لا یحتسب جڑا استغفر اللہ و اتوب الیہ پڑھدا ہے اللہ دے غم پریشانیاں نو دور کر دیندے نے انہوں مصیبتاں پریشانیاں دے جال چو ایویں کر دینے جویں مکھن چو وال کھچ لئیدا ہے وَمِن كُلِّ هَمٍّ فَرَجَا وَمِن كُلِّ ضِيقٍ مَخْرَجَا اللہ دی ہر تنگی نو آسان کر دیندے نے اور رزق اتھوں دیندے نے جتھوں وہم و گمان بھی نہیں کرتا تیسرا لا حول ولا قوت الا باللہ تیجی تسبیح اے نہیں میں کہنا ہونا کہ ایٹم بم چ بھی اتنی طاقت نہیں جنی رب نے لا حول ولا قوت الا باللہ دی اندر طاقت رکھ دیتی ہے اور جنت دے خزانیاں جو خزانے چوتھی تسبیح سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر یہ 4 کلمے نے جڑا بندہ انہاں کلمے نو 100 دفعہ پڑھدا ہے زمین تے آسمان دے درمیان جڑا خلا ہے نا اللہ سارے خلا نو بندے واسطے نیکیاں دا فل کر دیندے 5ویں تسبیح درود شریف درود ابراہیم اگر پورا نہیں پڑھنا بالفرد لمحہ اللہم صلی علی محمد وعلی آل محمد اینا بھی پڑھ لو حسن درجے دی روایت ہے یہ بھی پورا ہی ثواب ملے گا ہے بھی چھوٹا ہے پڑھیا بھی زیادہ جائے یہ 5 تسبیحاں میرے بھائیوں دوستوں میری ماں بہنوں انہاں نوں زندگی دا معمول بنا لو انشاءاللہ میں دعوے نہ کہنا دنیا دا کوئی ایسا کام نہیں جڑا ہوئے نا دنیا دی ایسی کوئی نعمت نہیں جڑی تھوڑی گوچ نہ آئے لیکن مسئلہ ہے کہ انہوں یقین دے نال پڑھنا پڑے گا دماغ تویز آلیا کو نسے جانے ہیں توید دے کر کے فلانا کریم یا فلاں کریم دماغ تویز آلیا کو جانے ہو جنہاں کو ملنا ہی ککھ نہیں تے آپ کیوں نہیں کرتے اس واسطے الحمدللہ دا کلمہ اتنا بڑا کلمہ آؤ نبی دی ایک اور حدیث سنیے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانی جڑا بندہ ایک کلمے پڑھدا ہے آسمان دے فرشتیاں دے اندر ہل چل مچ جاندی ہے فرشتے آندے نے اللہ جی انہاں کلمیاں دا سواب کنہ کو لکھی ہے یا رب لک الحمد یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانی اللہ آندے نے میرے فرشتیوں تھوڑیاں کلمہ ٹوٹ جان گیاں سیائیاں مک جان گیاں تسی اینا کلمیاں دا سواب نہیں لکھ سکتے بلکہ کلمے پڑھن والا حتی یلقانی یوم القیامہ وانا اجزوی ایک کلمے پڑھن والا بندہ قیامت رو آئے گا میں اینا کلمیاں دا سواب رب خود ہی عطا کران گا اللہ اکبر اگر لفظ حمد تے میں تقریر کران صرف درس دیا تے یہ تے ہی ختم ہو جائے ایک اور حدیث سنیے رکوع تو اٹھ کے کی پڑھ دے ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی صحیح بخاری دی روایت ہے ایک صحابی پیچھو دوڑے دوڑے آئے کالی کالی نماز نہ مل گئے نماز نہ ملے نے آقا نے فرمایا سمی اللہ لمن حمدہ نو ساتھ چڑھے آسی سانس بولیا سی ہمیں ربنا وَلَكَ الْحَمْدِ اچھی آواز نکل گئی آقا نے اسلام پھیری کون سی جنہیں کلمے کہے نے اس صحابی آندے نے میں پریشان ہو گیا گھبرا گیا اللہ رسول ڈانٹن گے میرے کو اچھی پڑے گئے نے فرمایا کون سی جنہیں کلمے اللہ رسول میں پڑھے نے فرمایا جدو تو ایک کلمے پڑھنا سپیا میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا ہے آسمان دے اتو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھنا ہے سن اور 39 فرشتے اج بھی آندے نے پر آندے وہابیاں دی مسیتے نے میاں صاحب ساڈے تو علاوہ دعا پڑھدے ہی کوئی او تے رکوع تو بھی سیدھے نہیں ہوندے میں بلا مبالغہ گل کر رہا ہاں رکوع تو بھی سیدھے نہیں ہوندے ٹھا سجدے اس حدیث دے اوتے اس زمین دی دھرتی تے اگر اس حدیث تے عمل کردا ہے تے اہل حدیث کردا ہے
اور میں پھر کہنا ہونا اگر اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے اس حدیث تے عمل کون کردا؟ بول دے ایک مینوں کہن لگا جی 39 فرشتے سانوں بھی وکھاؤ نا جڑے آسمان تو اتردے نے. میں کیا کملیا میرا مسلک منہج ہے اگر میں فرشتے اتردے آسمان تو اپنی آنکھاں نہ ویکھ بھی لواں نا منوں پھر بھی انہاں یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین. جدو محبوب نے فرما دیتا ہے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لیا فلک سجدہ ہی نہیں. اگے دوجا کلمہ آ گیا